सफल कर बे
نوکر چاہیے ظالم دا دربار ادران دویلا مولا باقر دا زخمی بابا ظالم دی آواز یہ وطن دے والونجو تو جا قیدہ رہائی سید چڈا صابر ظالم دے پاس دے کے آدھے کیوں قید چھڑے دائیں اللہ راسی آدھے کیوں بدل دیتائی قانون سیدہ رضا ماہور دا آگا ہے بے وطنا کو کی میں رہا بڑا ہے باج سبو نوکر چاچا نوکر بابا دیاں دے پردے ہونے مغلوم دے مات میں میں دی سائن دے آزادار میں تا یقین رکھ دا تو رومن واسطے آئے سن گال میری ملونے غریب دئی شام دہارا دیواروں تے میری ماں دے سردا خون میں شام کی میں چھوڑا درمیان جتنے ماتمی ہے بیٹھے جتنے آزادار ہے بیٹھے اگر رو نہ سنسن ہے ضرور کرے سینا سامنے آ کے مولا مظلوم کربلا زخمی بچنا بیٹھا ہے مت ہویا کیا ہے بیٹھا رسیاں کھول کے بوسے دے شاہ امڑی گیا کس دیا دے آگا بیٹھا ہے اٹھی چھوڑ زندہ وہ میں دی زخمی امڑی اور تے کو گھی نہ جلدہ وطنا دے سیادہ دے لوٹ واپس مل گئے پاپر کا کیوں لمیران دیا کبرات پھوپی دی منت کر کے آدھے ناگا سنی کھلاوے ہے وہ غازی کو اور دیوے چادر چاد زندگی دا کوئی پتہ نہیں حسین مظلوم دے ماتمی میں دے تھے وین پرداما ایک تے کو بی بی دا دائر سناما اے لکھانا لے بھائیدان کبرات سامنا ہے نا جدہ مولا سجادہ کا مطان دے لائیلو بی بی تلیاں دے کے اٹھئے پتر دی پیشانی دے بوسا لے کے آدھئے کیڑے وطن دے ماں کو گھین ویلا آئے اجڑے پور دشائے میرا وطن ہے کبارا او معصومانی یا کربلا دا سارا دیاں دے پردے میری سائن دے عزادار انشاءاللہ کئی دکھ مکمل نوکری کرے امام حسین دے عزادار کو دعا کر دیاں دے پردے ساری شاید میں اپنا لیکن
مکمل نوکری دار تھی ایک دو مصرے تے زینا جو علی دی جی زندان کی میں چھوڑا اکھ جانی شام دی مٹی وچ سیر نوکر نسل دی مظلوم دا ذکر جا علی دی جی زندان کی میں چھوڑا اتائی ایک لفظ دا ہونا دنیا تے کائنات وچ یہ پہلا قیدی ہے جزوات جنیا قیدا چھٹن تو بعد رات بج گئی فطرت زمانے دی جدہ کئی قیدی تے قیدا رجا ہوئے وہ خوش ہو جائے غریب دی رات ودی میرے سامنے بیٹھن امام حسین دے نوجوان آزاد دے میری گال دی تصدیق کرے سن جدہ پتر تے اوکھ ویلا ہوئے نا مت ماواں پتر دی پریشانی تے بوسے دینی ہے تے تسلی بھی دینی ہے چھٹیاں قید ہیں مولا کو قبول فرمائے مولا دی رات ودی ہے اور ایوین دے وچ امام حسین دے ماتمی حضدار دے چکتے انان بھائی ایک لفظ آسی پیواست پیواست دا جنہ جنہ مظلوم دے حضدارا کو مائنی آندہ ہویا انہ دی ضرور ہے نکر ایسی ماں بلائے پتر کو سامنے بی بی پتر بھی پریشانی تے دوسرا دیتا ہے میں دی سائن دی آواز ہے یہ جھال جگر کو رات نہ رو پے وطن تے وہدے ہیں جڑے تھی پے واسط گئے زنجیر لہے دے نوکر بابا جڑے تھی پے واسط گئے زنجیر لہے دے نوکر بابا دھیاں دے پردے اونے وعدہ کیتم دو وینا حسین مظلوم دے آزاداراں کو دسے نا تاریخ مطابق جو علی دی دی شام دا زندان چھوڑا کی میں سر شہدا دے آن اللہ کے سال دے بعد لٹی ہوئی ریدا سر تے پا کے ہر مستور زندان دے دروازے تے آ کھڑی یا اچانک مولا سجاد ای خالی زندان وچ واپس آئے منظر کئی وچ ہے بیران الوعدہ کیتا تے مجیدا پتر ملے سی زندان وچ پتر کو ڈٹا تمام مستورات آل تطہیر دے برکے کر کے دروازے تے کھڑے میری سائیں پتر سجاد دے نال ہکل ماریے ایو جیاں ویل کیتا شام دے درو دیوار ہل گئے بی بی دی آواز اے سجاد بچڑا زندان تا خالی ہے بتا کہ تو بلے دا اے اینا پتھر کو کیوں والوا دے سر رکھ سمدھی آئی آئیو میں سر سمن والے تکیے پاپے کو نکھے دروازے مولا سجاد دی آواز یہ اما زندان دے دروازے تے او عورتاں یا کھڑیاں جنہاں بازار چھتا تے بہ کے تے سراں تے پھلاں دی بارش کیتی آئی علی دی جی دی آواز یہ جو اوے عورتاں اے زندان دا دروازہ کھول میں انہاں نال کوئی گل کرنا چاہندیاں بھائی جان زندان دا دروازہ کھلا اے بڑی سین شام دے وجدا عورتاں دے پاس لے کے آ دیے او میں دی وطن تیاری اے میں سر کو جھک دیا او پتھر مارو میں صدقے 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 دیاں دے پردے اونے نوکر بابا جوانیاں ماں بیڑی کو نصیب نوکر بابا میں سر کو جھک دی ہاں او پتھر مارو
شام چھوڑے دی I got you.
मजबूरी तेरी आई मजबूरी मैनू सफर च लिखी है तेरा मातमी है जनी हाय नहीं निकलती बीबी की आवाज आई है मेरी मजबूरी आई اجل فرجا کہ میں آل محمد اللہ و آل محمد دشمن تلانا